حاجت مند آدمی جڑا وہ حاجت پورا کر. کوئی آدمی دکھیا کسی مصیبت پھنسیا کوئی پریشانی ہے کدھر قرضے دے بوجھ تھلے کدھر بچے دا علاج نہیں ہو رہا پیسے پلے نہیں کدھر بیٹی کی شادی نہیں ہو رہی کدھر کسی مصیبت سے فرمایا زد حاجہ اے جنہوں کسی ضرورت نے تنگ کیتا نا کام میرا دا کر میں نمازاں روزاں تو غنی ہے تھوڑے بھی ہون گے نا ایک ذرا تینوں تھلے رکھنے لیے بھول نہ جاویں مینوں چکاؤن لی ورنہ اصل کام ہے کہ مخلوق خدا تے رحم ہونا چاہیے خلق خدا نو تنگ نہ کر اے میرا کنبہ ایک کافر مومن کا بھی فرق نہیں. رسول کریم علیہ السلام لوگ پوچھتے سی اللہ کے رسول کے گوانڈی پاویں کافر ہی ہوئے فرمایا کافر ہے تاپے رب نو جواب دو نیک کم کرو. دیس سے عبداللہ بن عمر دینا جدوں گوشت پکاؤنا آکھنا بچ پانی زیادہ پا دو شوربہ کر لیو جے گوشت نہیں دے سکتے کچھ نہ کوئی شوربہ ہی اے یہودی اپنا گوانڈی دے کر لو. اور کنیا نیک لوگ اللہ پڑھی دا یار دلوں دے دل چ رب بڑھ گیا سی کہ اگر فروٹ لے آئے ہوں یہ سارے دے نہیں سکتے اپنے بچوں لوگ کہ بچوں آخیا پتر کھا کے چھلکے یا گٹکاں گلی چ نہیں سٹنے غریباں دے پتر ویکھن گے تو دل سے کی گزرو وہ غریب اسے کی سوچن گے اور اپنے ماں پیو کس طرح تنگ کرن گے انہوں دفن کر دینا یا کسی ایسی جگہ رکھنا غریباں دل کے دکھ نہ دکھ دے کسی بندے کے دل کو نقصان نہ پہنچے دل بوستہ آور کے حد اکبرست رومی و مولا تو پتھر دے بنے کعبے میں رب دا پھرنا تینوں پتہ نہیں کہ جڑا سینے دل رکھیا آدمی نے ہر آدمی دے رب دا گھر ہے جدو یہ کسی دکھ دینا اس ویلہ دا عرش ہلدا اللہ دے عرش نو نقصان پہنچایا نہ